تقریر صاحب دی فرمائش ہے سفیان کلام یوٹیوب تے میرا آلریڈی آیا میں نے سنیا بہت لوگوں پیار دیتا ہے اس کلام واسطے
سرب کھانی سینے پیچے اوکھی باج درد نو بسل دیدار اوسی اتر دیجر فیرات دا اوہی جان ہے جیڑا لگیاں دا وکفتار اوسی سرسی شمع پتنگ دی آگے آجز لکب اس دا جان سار اوسی فانی جند تے جان قربان کرسا جے کر خواب بچ ایک دیدار اوسی طرف محبوب دے دے سجایا کینی جایا آخیر پیغام مارا وہ پہلے ادب احترام دے نال جائی ہاتھ باندھے کہہ دیا وہ سلام مارا کاد اوڈاوا پیرا تکا دل ہویا لاچار غلام مارا آنکھی تڑف دیا چھڑک دیا گزرے ہو دی فانی دل